بسم اللہ الرحمن الرحیم تے السلام علیکم۔ 7 جولائی، پاکستان دے وچ پیر دی دوپہر تے اج دے پنجابی وی لاگ چ چڑھدے تے لہندے پنجاب دے سجناں تے متراں، بھیناں تے بھراواں، ماواں تے بزرگاں نوں جی آیاں نوں۔ اج دی سب توں پہلی خبر جس تے اسیں چانن پاؤنا اے، چانن نئیں بلکہ دیوا بال کے رکھنا پینا اے، کیونکہ خبر ایہو جیہی اے جس نے پاکستان چ دھماکے کر چھڈے نیں۔ خبر اے گراک دی۔ گراک اک ایکس، ٹوئٹر دا اک ایکسٹینشن کہہ لو اوہنوں، آرٹیفیشل انٹیلیجنس دا اک ٹول کہہ لو اوہدا۔ آرٹیفیشل انٹیلیجنس مطلب مصنوعی ذہانت۔ آرٹیفیشل انٹیلیجنس دے وچ اک کپیسٹی اے، اک نویں ٹیکنالوجی اے۔ جس طرح انٹرنیٹ نے دنیا بدل چھڈی سی، ایسے طریقے نال آرٹیفیشل انٹیلیجنس نے وی دنیا بدل چھڈنی۔ ظاہر اے مینوں سنن والے بڑے بڑے پڑھے لکھے لوک وی نیں تے مینوں سنن والے ساڈے چاچے، بابے، مائیاں، ساڈیاں بھیناں، بیٹیاں، پنڈاں چ رہن والے وی نیں۔ اس لئی میں سادہ الفاظ دے وچ دسدا بھئی ایہہ آرٹیفیشل انٹیلیجنس کس طرح استعمال ہو رہی۔ میں مثال دینا تہانوں کہ اگر اسیں اک کنک بیجدے آں یا واہی بیجی کرنے تے اوہ کمپیوٹر تے کسے نے کسے وی جگہ دے اتے اپنا کھاتہ یا حساب رکھیا اے بھئی اینے کنال زمین سی یا اینے ایکڑ یا اینے پیلیاں یا اینے کلے زمین، تے اوہدے وچ ایس علاقے دی سی، ریتلی سی یا گھٹ سی، اوتھے میں ہل واہیا، اوہدے چ میں اینی کھاد پائی، اوہدے چ میں اینا بی پایا، تے اوہنے اوہ کاغذ رکھ دتا۔ اوہدا کاغذ کسے وی طریقے نال کمپیوٹر دے وچ درج ہو گیا۔ اوہنے ای میل کیتی کسے نوں یا کسے وی طریقے نال اوہنے کسے نوں میسج کیتا واٹس ایپ تے، اوہ سسٹم دے وچ آ گیا۔ فیر کسے دوجے نے کیتا، فیر کسے چوتھے نے کیتا، کسے نے لیے چوں کیتا، کسے نے فار ایگزامپل فیصل آباد توں کیتا۔ ہن ایہہ سارے کاغذ جیہڑے اکٹھے ہو گئے۔ ہن اگر کوئی بندہ سوال پچھدا اے آرٹیفیشل انٹیلیجنس توں کہ جناب ایہہ دسو کہ اگر ریتلی زمین چ فلانی فصل لاؤنی ہووے تے کنا بی پینا اے، کنا پانی پینا اے، کنا سسٹم ہونا اے، تے اگر بارانی چ تے اگر ریتلی چ، تے ایہہ ذرا مینوں فرق دس دیو۔ تے اوہ جیہڑا آرٹیفیشل انٹیلیجنس اے نا، اوہدے کول اوہ جیہڑیاں لکھاں فائلاں پیاں نیں نا، جیہڑا وی کتے انڈین کسان نے رکھیا یا امریکہ چ رکھیا یا جنے وی جتھے جتھے ڈیٹا رکھیا اور جتھے درج اے کہ ایہہ ریتلی زمین اے، دوجی اے، اوہنے اوہ ڈیٹا سارا پراسیس کرنا اے فوری طور تے۔ اک قسم دا اوہنے، جیویں اسیں ورقے تھل تھل کے فائلاں چیک کردے نا، اوہ کمپیوٹر نے تیزی نال اوہ فائلاں چیک کرنیاں نیں اور چیک کر کے تے اوہنے اوتھوں جواب، جیہڑی اوتھے ساریاں بندیاں نے گل بات کیتی اے، اوتھوں جواب کڈھ کے اوہنے تہانوں دس دینا۔ یا تسیں ایہہ آہندے ہو کہ بھئی میں چھٹی کرنی اے دفتر توں تے مینوں درخواست لکھ دیو۔ اوہ ہن درخواستاں بڑے سارے بندیاں نے لکھیاں نیں، ای میلاں کیتیاں نیں۔ اوہ ہن آرٹیفیشل انٹیلیجنس دے کول اوہ لکھاں کروڑاں ای میلاں ساریاں موجود نیں۔ تسیں کہندے ہو کہ بھئی میں ڈاکٹر آں یا میں پروفیسر آں یا میں ٹیچر آں یا میں فلانے جگہ دے اتے فلانا کم کردا، بینک دے وچ آں، تے میں اپنے بینک منیجر نوں اک درخواست لکھنی اے کہ جناب میری صحت خراب اے تے مینوں 5 دن دی چھٹی دیو، مینوں ایہہ درخواست لکھ دیو، ایہہ میرا ناں اے، ایہہ میرے منیجر دا ناں اے۔ اوہ آرٹیفیشل انٹیلیجنس کی کرے گی؟ اوہ جنیاں اوہدے کول لکھاں کروڑاں فائلاں نیں جنہاں چ لوکاں چھٹیاں لکھیاں نیں، اوہ ساریاں نوں گھمائے گی، اوہدی جانچ پڑتال کرے گی اور اوہدے وچوں تہانوں انج سیکنڈ دے وچ تہاڈی ایپلیکیشن بنا کے تہانوں دے دے گی۔ تھلے تہاڈا ناں وی لکھیا ہوئے گا، اتے وی۔ اچھا، ہن ایہدے وچ کئی چیزاں تے ایسیاں نیں جیہڑیاں کرو تے جعل سازی اے۔ مثال، جعل سازی کی اے؟ مثال ایہدے جعل سازی ایہہ کہ جس طرح تسیں کوئی ریسرچ پیپر لکھنا اے، تسیں کوئی اسائنمنٹ یونیورسٹی دی بنانی اے، تہانوں کوئی سبق شبق یاد کرن نوں دتا ہویا سکول دے وچ یا کالج دے وچ یا یونیورسٹی چ یا لکھن نوں دتا اے، تے اوتھے تے تسیں دو نمبری کرو، ایہدے کولوں بنواؤ آرٹیفیشل انٹیلیجنس، تے اوہ غلط کم اے۔ لیکن بڑے سارے ایسے کم اے جتھے کم ٹھیک وی اے۔ مثلاً تسیں ایہہ چیک کرنا چاہندے ہو کہ بھئی ایہہ ساڈا پنڈ جیہڑا اے، ایہدے وچ سب توں بہتا بل کنے تک اے تے سب توں گھٹ بل کنے تک اے۔ اگر اوہ ڈیٹا واپڈا دا جیہڑا اے اوہ آرٹیفیشل انٹیلیجنس کول ہے، تے اوہ جناب 1 منٹ دے وچ اوہ تہانوں، 1 منٹ نئیں بلکہ 5 سیکنڈ دے وچ گھما کے دس دے گا بھئی پورے پنڈ دے وچ ایہہ 10 سب توں زیادہ بل والے بندے نیں تے 10 سب توں گھٹ نیں۔ ہن تسیں آہندے ہو میں ایہناں نوں خط لکھنا بھئی اپنی بجلی جیہڑی سب توں بہتے والے نیں گھٹ استعمال کرو، تے اوہ اوسے ویلے تہانوں خط لکھ دے گا۔ ہن ایہدے وچ اوہ آرٹیفیشل انٹیلیجنس کول لکھوا لو یا آپ لکھ لو، ایہدے وچ کوئی ماڑی گل تے ہے نئیں، کیونکہ کم دی گل ہو رہی اے نا، ٹائم بچ رہیا اے۔ تے آرٹیفیشل انٹیلیجنس جیہڑی اے اوہ ایہہ کم تے کر رہی سی، پر پاکستانیاں دے ہتھ آرٹیفیشل انٹیلیجنس جیہڑی اے اوہ وکھرے طریقے نال چڑھ گئی۔ ہن ایہہ جیہڑا ٹوئٹر اے، ایہدے اتے لوکی گلاں لکھدے نیں، ظاہر اے، کسے دے بارے چور لکھدے نیں، کسے دے بارے چنگا لکھدے نیں، ڈاکومنٹ وی شیئر کردے نیں، عدالتاں دے فیصلے وی شیئر ہوندے نیں، فیر لوکاں دے تجزیے وی شیئر ہوندے نیں۔ اور آرٹیفیشل انٹیلیجنس جیہڑی ہر فائل نوں اپنے کول رکھی جاندی اے، رکھی جاندی اے، اوہدے کول سکھی جاندی، گانہہ توں گانہہ اوہدی جیہڑی تعلیم اے ودھدی جاندی اوہدی۔ جس طرح اسیں چھوٹے ہونے آں، سانوں دو لفظ پتہ ہوندے نیں، فیر چار، فیر چھ، جیویں جیویں اسیں دنیا چ، اور یا اسیں جس ویلے باہر پڑھن جانے آں یا اپنے پنڈ توں باہر نکلدے آں، شہر جانے، کوئی نواں لفظ سکھدے آں، کوئی نویں گل سکھدے آں، ملک توں باہر جانے، اوتھے کوئی ہور گل سکھدے آں۔ اسے طرح آرٹیفیشل انٹیلیجنس وی ہر گزردے دن نال نویاں شیواں سکھدی۔ جیہڑی جیہڑی شے اوہدے دسترس چ آؤندی جاندی، اوہدے کولوں اوہ سکھدی جاندی۔ ہن ٹوئٹر دے اتے پاکستان چ کی کجھ ہو رہیا تے تہاڈے سامنے ہی اے۔ اوہدے توں آرٹیفیشل انٹیلیجنس سکھ رہی اے۔ پاکستانیاں دے ہتھ چڑھ گیا گراک، اوہناں پچھنا شروع کر تا کہ پاکستان دے وچ سب توں بدنام سیاستدان کیہڑا اے؟ اوہناں آکھیا جی آصف زرداری۔ سب توں کرپٹ کیہڑا؟ اوہناں آکھیا جی نواز شریف۔ سب توں ایماندار کیہڑا اے؟ اوہنے دسیا عمران خان۔ اوہدی وجہ کی؟ کس طرح دس رہیا گراک؟ آرٹیفیشل انٹیلیجنس کس طرح؟ اوہ جنی ڈاکومنٹیشن اوہدے کول پئی اے، جنی گل بات پئی اے، ساری نوں پراسیس کر کے اوہ ایہناں گلاں دے جواب دے رہیا۔ پر ایہدے وچ کئی بڑے بڑے پٹھے سوال وی پچھنے شروع کر دتے لوکاں نے۔ مثلاً ایہہ سوال اے کہ شہباز شریف صاحب دیاں کل شادیاں کنیاں؟ اوہنے کہیا جی نصرت بٹ صاحبہ 1973، عالیہ ہنی صاحبہ 1993، نرگس کھوسہ صاحبہ 1993، تہمینہ درانی صاحبہ 2003، اور فیر ایہناں نے کوئی کلثوم شاید ناں لیا ہویا یا کیہڑا، 2012۔ ایہہ اوہناں نے کہیا جی کہ ایہہ شادیاں اوہناں نے کیتیاں نیں۔ اب سال وی دے دتے تے ناں وی دے دتے۔ ہن شاید ہور کوئی بندہ ایہہ سوال نہ پچھدا۔ اچھا، فیر اک سوال ایہہ پچھیا کہ جی ایہہ جیہڑے پاکستانی جنرل نیں، ایہہ پاکستان دے نال وفادار نیں؟ اوہناں کہیا وفادار تے ہے نیں، لیکن ایہہ جیہڑے سیاسی مقاصد واسطے، اپنے مالی مقاصد واسطے جیہڑے ریاست دے کم دے وچ ہتھ ماردے نیں، اوہ کم بڑا خراب اے تے اوہنے کم کنٹروورشل بنا دتا اے۔ فیر سوال پچھیا کہ ایہہ پاکستان دے وچ خرابی دی سب توں وڈی جڑ کیہڑی اے؟ اوہنے فیر کروڑاں بندیاں دی گل بات۔ اوہ آہندے نا سیانا، سیانا بندہ پنجابی چ کیہنوں آہندے نیں؟ ایہہ ذرا غور کرنی اے تسیں اس گل تے۔ جیہڑے آہندے نیں فلانے سیانے نے آکھیا سی، اوہ سیانا کون ہوندا اے؟ جیہنے زندگی دے بڑے سارے ورھے گزارے ہون، کئی سورج چڑھدے تے ڈبدے ویکھے ہون، جیہنے کئی، میرا مطلب اے کہ، تھاواں دا پانی پیتا ہووے، سفر کیتا ہووے، ماڑی چنگی ویکھی ہووے، مطلب جنا اوہنے دنیا دے نال انٹریکٹ کیتا ہوئے گا، جنی اوہنے دنیا دی گل بات سنی ہوئے گی، دنیا نوں آبزرو کیتا ہوئے گا، دنیا نوں ویکھیا ہوئے گا، اونی اوہدی لرننگ زیادہ ہوئے گی تے اوہنوں اسیں سیانا کہنے آں۔ اوہ پنجابی چ کسے نوں سیانا آکھی دا سی نا بھئی بئی اوہ سیانا بندہ، اوہنوں بہتا پتہ اے۔ ایہہ ہن تسیں آرٹیفیشل انٹیلیجنس نوں تسیں پنجابی چ سیانا ہی آکھ لو۔ اوہدی وجہ اے بھئی جنی لرننگ جیہڑی اے اوہ اک سیانے دی 90 سالاں دی عمر چ ہوندی سی نا، اوہ ایہہ آرٹیفیشل انٹیلیجنس دی، یقین کرو تہانوں سمجھ نہیں آئے گی، لیکن 90 سیکنڈ چ وی، 90 سیکنڈ چ وی اس توں زیادہ لرننگ آرٹیفیشل انٹیلیجنس دی ہو جاندی اے۔ ہن ایہدے کول جیہڑا اک انسان دے کول 100 سال دا تجربہ اے، ایہدے کول لکھاں سالاں دا تجربہ آ گیا اے، کیونکہ ایہدے کول ساری دنیا دی تاریخ، جو کجھ وی ڈیجیٹل طریقے دے نال کتے وی موجود اے، اوہ آرٹیفیشل انٹیلیجنس نے لپیٹ لیا اے تے اوہنوں گھول کے، پی کے، جیویں رٹا مار کے اسیں شے نہیں یاد کر لئی دی، اوہنے رٹا مار کے ہر شے چیتے کر لئی اور اوہ سیکنڈز دے وچ اوہدے جواب کڈھدی اے۔ ہن ایہہ جیہڑی صورتحال اے، ایہدے وچ جدوں اوہ سوال کردے نیں تے اوہ ٹھا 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 جواب دے رہی اے آرٹیفیشل انٹیلیجنس۔ اوہدے کولوں پچھیا پاکستان چ خرابی دی سب توں وڈی وجہ کون اے؟ اوہنے کہیا جی فوج دا سیاست دے وچ انوالومنٹ، فوجی جیہڑے جرنیل نیں اوہناں دا جیہڑا سیاست دے وچ اور طاقت نوں کھوہن واسطے جو کجھ اوہ کردے نیں، ایہہ سب توں خطرناک گل۔ ایہہ ہن انٹرنیشنل میڈیا آؤٹ لیٹ جیہڑے نیں، جس طرح ساؤتھ ایشیا انڈیکس وغیرہ اے، اوہ کہہ رہے نیں کہ لگدا اے کہ پاکستان چ ٹوئٹر فیر بند ہو جائے گا۔ ٹوئٹر کھول چھڈیا سی، لیکن ایہہ جیہڑا گراک دا نواں استعمال پاکستانیاں نے شروع کر دتا اے، جتھے اوہناں نے، فار ایگزامپل، ہن اک بڑا مشکل سوال اے، اوہ میرا خیال ہائیں مائیں بندہ نہ پچھ سکدا نہ جواب دے سکدا۔ اک بندے نے پچھیا کہ پاکستان دے وچ ایس ویلے وقت دا یزید کون اے؟ تے اوہ ہن گراک کہندا اے جی ایس ویلے لوکاں دی گل بات ویکھیے تے اوہ فیلڈ مارشل صاحب نوں وقت دا یزید آکھدے نیں۔ ایہہ ہن مینوں دسو، کوئی پاکستانی ایہہ گل تے نہیں کر سکدا۔ جے کرے گا تے چکیا جائے گا۔ ہن لیکن گراک کر رہیا، کیونکہ گراک نوں کوئی فکر نہیں اے۔ فیر اوہدے کولوں پچھیا کہ پاکستان دے وچ سب توں جھوٹا جرنلسٹ کیہڑا اے؟ اوہنے نال ہی پھٹ کر کے کہیا عمر چیمہ۔ فیر پچھیا گیا کہ کیوں سب توں جھوٹا جرنلسٹ اے؟ اوہناں کہیا جی پشاور چ ایہناں نوں سزا ہوئی سی، ایہہ عمر چیمے نوں جھوٹ مارن تے پشاور دی عدالت نے سزا دتی سی۔ فیر پچھیا ٹاؤٹ کیہڑے نیں؟ اوہنے ٹاؤٹاں دے ناں دے دتے سارے۔ فیر پچھیا گیا کہ نواز شریف صاحب توں وڈا سیاستدان بنن واسطے بندے نوں کس لیول دی، معذرت میرے لفظ لئی، لیکن ایہہ کہیا اے، سوال پچھیا گیا، کس لیول دی بے شرمی کرنی پئے گی؟ اوہناں کہیا جی ایس لیول دی بے شرمی کرنی پئے گی کہ پناما چ وی تہاڈا ناں ہووے، فلانا، مطلب سارے گندے کرتوت سنا کے کہیا جی کہ ایس لیول دی۔ ہن نواز شریف صاحب دیاں ساریاں کرتوتاں اوہنوں پتہ نیں، آرٹیفیشل انٹیلیجنس نوں۔ اوہ کس طرح پتہ نیں؟ جو اخباراں چ چھپیا، جو ٹوئٹر تے لکھیا، جو میڈیا نے رن کیتا، اوہ سارا کجھ اوہدی میموری چ اے۔ مطلب کہ گراک جیہڑا اے، اوہ اج دا سیانا اے۔ جیویں سیانے کولوں جا کے گل پچھی دی سی نا، ایویں لوک پچھ رہے نیں۔ پر ایہہ سیانا ایہو جیہا اے کہ جیہڑا کوئی گل نہیں چھڈن ڈیا تے میرا مطلب اے کہ تباہی کری جا رہیا اے اور کوئی ایسی چیز جیہڑی اے اوہ رکھ نہیں رہیا مگر کہ کسے چیز دا چلو کوئی اوہلا رکھ لے۔ اچھا جی، تہانوں کل اک خبر دتی سی کہ مارگلہ ہلز دے وچ اک پارٹی نے، اک منڈیاں کھنڈیاں نے اوتھے اک نایاب نسل دا ہرن سی جیہڑا، اوہنوں پہلے ذبح کیتا اور فیر اوہنوں چک کے لے گئے۔ اوہناں تے ہن پرچہ درج ہو گیا تے اوہناں دی گرفتاری وغیرہ دے اتے وی چھاپے پے رہے نیں۔ ایہہ چنگا کم کیتا پرچہ درج کرن دے، لیکن تھوڑی جیہی حیرانی ہوئی مینوں۔ میں وی آواز چکی کہ ایہناں تے پرچہ درج ہونا چاہیدا، کیونکہ اوہ وچارے معصوم جانور نال جو ایہناں نے کیتا۔ لیکن حیرانی ویکھ لو کہ 26 نومبر نوں انساناں نوں ذبح کیتا گیا، اوہناں دے سراں چ گولیاں ماریاں گئیاں۔ ایتھے ہی نال ہی، مارگلہ ہلز دے نال ہی بالکل پرلے پاسے، بلیو ایریا دے وچ، ڈی چوک تے۔ لیکن اوہناں دے خلاف نہ پرچہ ہویا تے نہ کسے لئی چھاپے مارے گئے، بلکہ الٹا تحریک انصاف دے اوہ ورکر جنہاں دے ساتھی اوہناں دے ہتھاں دے وچ مرے، اوہناں نوں 7-7، 8-8 مہینے جیل رکھیا۔ کجھ چھٹ گئے نیں، کجھ اجے تک وچارے بھگتن ڈہے نیں۔ ایہہ تسیں اصول نواں ویکھ لو کہ کس پاسے گیا۔ اچھا جی، اگلی خبر تہاڈے سامنے رکھدے ہاں، اوہ ہے کہ گلگت بلتستان دے وچ گرمی the record ٹٹ گیا۔ ہاں جی، اور کوئی چھوٹا موٹا ریکارڈ نہیں ٹٹیا، 28 سال the record ٹٹیا۔ چلاس دے وچ 48.5 ڈگری سیلسیس۔ چلاس، گلگت بلتستان، سنگلاخ پہاڑ نیں، مطلب کہ اوتھے بالکل ذرا گرینری گھٹ ہے اور اوتھے سخت گرمی ہے۔ میں گیا ہویا اوتھے، وزیراعظم صاحب دے نال ہی میرا خیال گیا ساں تے عمران خان صاحب دے نال، تے بہت ہی اوتھے سخت گرمی ہے اور اوتھے ہن گرمی دے ریکارڈ ٹٹے نیں۔ 48.5 سیلسیس اوتھے گرمی پئی ہے۔ 1997 چ 47.7 ڈگری سیلسیس اوتھے جیہڑا پہلے گرمی پئی سی، لیکن ایس واری ہن جیہڑے نیں باقی سارے ریکارڈ جیہڑے نیں ٹٹ گئے نیں۔ اچھا جی، سپین توں تہاڈے لئی خبر ہے کہ سپین دے وچ اک جہاز دے وچ غلطی نال فائر دا الارم چل گیا کہ اگ لگ گئی۔ ایہدا الارم یا الارم دے بارے خبر جیہڑی اوہ غلطی دے نال براڈکاسٹ ہو گئی جہاز دے وچ لوکاں نوں، اور لوکی ڈر گئے کہ جہاز نوں اگ لگ گئی تے کھلوتے جہاز، جہاز جدوں کھلوتا ہوندا ظاہر ہے اچا بڑا، اوہناں مار دتیاں چھالاں بغیر کسے سیڑھی لگن توں۔ اوتھے ہن کوئی 18 بندے شدید زخمی ہوئے نیں تے ایہہ اوتھے سپین دے اک ایئرپورٹ دے اتے ایہہ واقعہ ہویا۔ اچھا جی، اگلی خبر جیہڑی ہے اوہ جناب سہیل وڑائچ صاحب کہندے نیں کہ اسٹیبلشمنٹ دے کول جیہڑا ہے نا اوہ آئینی اختیار ہے تشدد کرن دا۔ اچھا، اوہناں دے سجن نیں، اپنا عمر چیمہ صاحب، ایہناں دے اتے تشدد کیتا سی، اسیں تے اوہنوں کنڈیم کردے ہاں۔ ایہہ الگ گل ہے کہ عمر چیمہ صاحب اوہ بے شرم نیں کہ جیہڑے آپ ایہناں تے تشدد ہویا سی، ایہناں دا سر شر وی منیا گیا سی، بھروٹے منے گئے سن، جیہدا اسیں، ظاہر ہے میں دوبارہ کہن ڈیا کہ اوہدا ایہناں نوں کوئی مہنا نہیں ہے۔ اوہ ایہناں دی بلکہ دلیری دی گل سی کہ ایہناں نے اپنی صحافت واسطے اس ساری چیز نوں برداشت کیتا اور اسیں اوہدے تے ایہناں دی ستائش کردے ہاں۔ لیکن ایہہ پتہ نہیں کیہو جیہا بے شرم ہے، میری سمجھ توں باہر ہے۔ ہور جیہڑے بندے تے تشدد ہوندا ہے، ایہہ اوہدا مخول، اوہدا ٹھٹھا اڈاؤندا ہے۔ ایسے طریقے نال ہے کہ جس طرح فار ایگزامپل کوئی خاتون ہووے یا کوئی وی بندہ جیہڑا کہوے میں ریپ the victim ہے، اور اوہ ساری عمر اوہدے تے ظاہر ہے اپنی گل دے اتے کھلون لئی یا اوہدے تے لوکی اوہدے نال ہمدردی کرن، یا ہمدردی چلو بھیڑا ورڈ ہے، اوہدے تے اوہدی عزت کرن کہ یار ایہہ وکٹم ہے، تے اوہ دوجیاں دا مخول اڈائے، ٹھٹھا اڈائے، ایہہ میری سمجھ توں باہر ہے۔ ایہدے لئی کوئی خاص قسم دا ہی بندے نوں بے شرم ہونا پینا ہے۔ جیہو جیہا بے شرم عمر چیمہ ہے، ایہو جیہا بے شرم اوہ کوئی گھٹ ہی ہوئے گا۔ حالانکہ اس ویلے ایہناں نے، میرا خیال ہے آکھیا جاندا ہے کہ ایہناں نے ایہہ وی کہیا سی کہ ایہناں دا ریپ کیتا گیا۔ اوہ وی ظاہر ہے اک بڑی گھٹیا حرکت ہے اگر کسے نے ایہناں نال کیتی، اور ساڈی پوری ایہناں دے نال سپورٹ ہے اس سارے معاملے دے وچ۔ اسیں کدی ایہناں دا مذاق نہیں اڈاواں گے کہ ایہہ بدصورت لگ رہے سن، چنگے لگ رہے سن، بھیڑے لگ رہے سن۔ اوہ بھئی جیہو جیہے وی سن، ایہہ مظلوم سن اس ویلے اور ایہناں دے اتے ظلم ہویا۔ سانوں ہر صورت مظلوم دے نال کھلونا چاہیدا۔ ایہہ ہی 9ویں 10ویں محرم دا احترام کہندا ہے۔ لیکن حیرانی دی گل ایہہ ہے کہ ایہہ عمر چیمہ صاحب جیہڑے نیں، ایہہ جنہاں نے ایہناں تے تشدد کیتا، ایہہ ایس ویلے اوہناں دے نال رل کے جیہڑے نویاں دے اتے اوہ تشدد کر رہے نیں، اوہناں دا ٹھٹھا، مذاق، مخول اڈاؤن ڈہے نیں۔ عمران خان نال ایہناں نوں ایسی خاص قسم دی بغض ہے کہ ایہہ عمران خان دے خلاف جان واسطے جنہاں نے ایہناں تے تشدد کیتا سی، اوہناں دے وی نال کھلو گئے نیں، اوہناں دے وی ایہہ وکیل بن گئے۔ گروک کولوں وی لوکاں نے پچھیا بھئی ایہہ کیوں کردے نیں، اوہ وی دسن توں، میرا مطلب ہے کہ اوہنے وی ہتھ کھڑے کر دتے نیں کہ ایہہ جیہڑی حرکت ہے، ایہدا سانوں بالکل کوئی پتہ نہیں کہ ایہہ حرکتاں کیوں کردے نیں۔ اگلی خبر، south Asian karate champion شپ دے وچ پاکستان، حذیفہ ارشد، اوہناں نے گولڈ میڈل جت لیا۔ بڑی مبارک ہوئے جی حذیفہ ارشد صاحب نوں، اک گولڈ میڈل آیا پاکستان نوں south Asian karate champion شپ توں۔ چنگی خبر ہے، ایہدے وچ کوئی ایسی گل نہیں کہ ایہدے وچ کوئی ماڑی خبر ہے۔ اچھا جی، اگلی خبر تہاڈے سامنے رکھنے آں اور اوہ خبر ایہہ ہے کہ سیالکوٹ دے وچ جیہڑی نیاز ونڈی گئی ہے، اوتھے شہریاں نے ایہہ اعتراض کیتا ہے کہ اوہدے وچ بوٹیاں کوئی نہیں۔ ہاں جی، سیالکوٹ دے شہری نے کہیا کہ جی ایہدے وچ بوٹیاں کوئی نہیں اور مرچ زیادہ ہے اور ایہہ ساری دی ساری جیہڑی ہے دو نمبری ساڈے نال کیتی گئی ہے کہ بوٹیاں شوٹیاں کڈھ لئیاں نیں اور مرچ وی کوئی نہیں پائی۔ دوجی خبر ذرا تھلے والی ویکھ لو کہ شہری جیہڑا اے اوہدے چ مرچ زیادہ پا تی، بوٹیاں کوئی نہیں۔ تے ایوانِ صدر لئی 28 کروڑ 69 لکھ روپے دیاں 15 نویاں گڈیاں جیہڑیاں نیں اوہ خریدیاں جا رہیاں نیں تے پٹرول واسطے 3 کروڑ 42 لکھ روپے خرچ آئے گا۔ مجموعی اخراجات صرف گڈیاں اور پٹرول دے اتے ایہہ 42 کروڑ 87 لکھ روپیہ آئے گا۔ ایہہ ہن چن، جس ویلے 42 کروڑ اسیں صدر ہاؤس دے وچ نویاں گڈیاں تے پٹرول تے پا تا اے، تے میرا ویر، تینوں بوٹیاں کتھوں پا کے دئیے؟ توں پیہ شورہ تے نال کھا سکے چول تے مرچ مرچ نوں وی چھڈ، اگر بہتی لگدی اے تے میرا ویر پانی پونی پی لا، مولی رکھ لا نال اوہدا، اوہنوں اک ادھا چک مار لیا کر اوہدے نال، شاید کوئی گاجر گوجر رکھ لا۔ کھنڈ وی مہنگی اے، میں اوہدا وی جناب نوں نہیں دے سکدا ایس ویلے مشورہ، کیونکہ اوہ وی 200 روپے توں اتے اے۔ گڑ دی پیسی نوں توں ہتھ پایا تے کسے زمیندار نے تینوں پھڑ لینا۔ تے میرا ویر ہن شہد میں کہہ ای نہیں سکدا، اوہ تے لبھدا ای نہیں ہونا۔ تے ایہہ جس ویلے ہن دیکھ نا کہ ایہہ اس دن سانوں کیپٹن ایمان درانی صاحبہ دس رہے سن کہ اسیں جو کردے آں ملکی مفاد واسطے کردے آں۔ تے ایہہ ملکی مفاد دے وچ دیکھو نا کہ 42 کروڑ 87 لکھ دیاں ایہہ جیہڑیاں گڈیاں، پٹرول، ایہہ سارا خرچہ اے۔ ایہہ ہن پورا کریے یا تیری بریانی چ بوٹیاں پائیے، مینوں دس۔ اوہ بھاویں سمجھدے آں اسیں کہ 9ویں 10ویں محرم دی نیاز دے ڈبے ونڈے نیں مریم صاحبہ نے، لیکن مینوں دس بئی ایہہ وی پیسے تے میرا ویر کتھوں پورے کرنے نیں؟ اوہ نیاز توں ای پورے کراں گے، ہور کتھوں کراں گے؟ اوہ تہاڈا ای خون پیاں گے تے کم پورا ہوئے گا نا، ہور کتھوں ہونا؟ ایس لئی ایہو جیہے اعتراض نہ کرو، چپ کر کے تے بھگتو۔ مطلب جو کجھ تہاڈے نال ہو گیا اوہنوں بھگتو، اور گانہہ وی بھگتنا پئے گا، کیونکہ اگر تسیں ایہہ سمجھدے او کہ اک پاسے اسیں ایڈے اپنے باہر جیہڑے خرچے نیں اوہ پورے کریے تے دوسرے پاسے تہانوں وی بوٹیاں پا کے دئیے، نہیں میرا ویر، ایہہ ہن شورہ ای پینا پینا۔ بوٹیاں والا کم جیہڑا مک گیا۔ تسیں ماڑیاں چنگیاں تہانوں بوٹیاں دیندے رہے نیں حکمران، اور بہتا شورہ پا دیندے سن، کیونکہ بوٹیاں تے کڈھ کے آپ لے جاندے سن۔ تے ہن میرا مطلب اے کہ مال رہ ای کوئی نہیں گیا ایسا ہانڈی دے وچ۔ ہن تے آؤن والے ٹائم تسیں یقین کرو، ایہناں تہانوں شورہ وی نہیں دینا۔ ایہناں نے شورے دے وی دو تبکے پا کے تے پانی the glass تہانوں دے دیا کرنا رنگ بدل کے، اوہدے نال ای گھٹو وٹی روٹی کھانی پینی اے میرا ویر۔ ہن ایہہ جیہڑے کھیکھن نیں، ایہناں نے تہانوں کہنا اے کہ جی ایہہ نہیں چل سکدے۔ اچھا جی، اگلی خبر علامہ راجہ ناصر عباس صاحب دی۔ اوہناں نے کہیا کہ اہل سنت ساڈی جان تے ساڈی روح اے۔ خبردار، کسے نے اہل سنت دے جیہڑے وی مقدس خیالات نیں، شخصیات نیں، اوہناں دے بارے کوئی گندی زبان استعمال کیتی۔ میں امام بارگاہ دے وچ ہاں، میرا اللہ گواہ اے، کسے اہل سنت دی جان نوں خطرہ ہویا تے میں اوہدے سامنے خود کھڑا ہوواں گا۔ بڑی ستھری گل کیتی اے علامہ راجہ ناصر عباس صاحب نے، سلجھی ہوئی گل کیتی اے۔ اور ایہو جیہے جیہڑے عالم دین ہوندے نیں، ایہناں دی لوڑ ہوندی اے ہر فرقے نوں، ہر مذہب نوں۔ میں آکھاں گا ہر مذہب نوں، صرف مسلماناں نوں نہیں یا مسلماناں دے وچ فرقیاں نوں نہیں، بلکہ ہر مذہب نوں، انسانیت نوں لوڑ ہوندی اے، جیہڑے لوکاں دے وچ ونڈ نہ پاؤن بلکہ اوہناں نوں اکٹھے کرن۔ تے ونڈ پاؤنا تے بہت آسان اے، اگ لاؤنی تے بہت آسان اے، اور جذباتی نیں ساڈے لوک، 1 منٹ دے وچ اگ لگدی اے۔ ایہہ بہت ای اوہناں نے بہترین بیان دتا اے۔ ایہدے چ کوئی ہور دو رائے نہیں کہ اس توں گانہہ جیہڑا سانوں ایہہ گلاں سمجھ کے اور اک دوجے دے نال اکٹھے ہونا چاہیدا اے۔ اچھا جی، مریم نواز صاحبہ اک ہفتے چ دوسری واری شانگلہ گلی پہنچ گئے نیں۔ گرمی پتہ نہیں خورے زیادہ لگن ڈئی یا بارشاں دا ڈر اے یا کوئی ہور اوتھے میٹنگز نیں۔ بہرحال باجی بھج بھج کے اتے شانگلہ گلی تے مری شری جا کے تشریف لے کے جا رہے نیں۔ باؤ جی اوتھوں تھلے اتردے ای کوئی نہیں۔ ہن اوتھے کی چند چڑھاؤندے نیں دوویں پیو دھی، اوہ تہاڈے سامنے رکھاں گے آؤن والے دناں دے وچ۔ تے بہرحال اوتھوں پتہ لگدا رہے گا بئی اوتھے چند چڑھایا کی اے۔ مینوں اتھوں دیو اجازت تے رب راکھا۔